عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اج مذہبی عقیدت و احترام نال منائی گئی۔ ملک بھر وچ دن دا آغاز توپاں دی سلامی نال ہویا۔ جشن ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سلسلے وچ دعوت اسلامی دا سالانہ جلوس داتا دربار توں شروع ہو کے استنبول چوک، پرانی انارکلی بازار تے کینال روڈ توں ہوندا ہویا مدنی مرکز فیضان مدینہ جوہر ٹاؤن پہنچ کر اختتام پذیر ہویا۔ ہزاراں عاشقان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سینکڑاں موٹر سائیکلاں، گاڑیاں، ٹرالیاں تے پیدل جلوس وچ شریک ہوئے۔ شرکا دا مختلف تھاواں اتے شاندار استقبال وی کیتا گیا۔ جامعہ عروۃ الوثقیٰ دے زیر اہتمام عظیم الشان ریلی چنگی امرصدوں توں والٹن روڈ تک کڈھی گئی۔ عالمی تنظیم العارفین ولوں ناصر باغ توں چیرنگ کراس تک ریلی کڈھی گئی۔ مرکزی میلاد کمیٹی دے زیر اہتمام ریلوے سٹیشن اتے تقریب ہوئی، جتھے بچیاں ولوں جوڈو، کراٹے تے باکسنگ، جدوں کہ سول ڈیفنس اہلکاراں ولوں پریڈ دا مظاہرہ کیتا گیا۔ گھوڑے دے ڈانس وی پیش کیتا گیا۔ تقریب توں بعد ریلوے سٹیشن توں داتا دربار تک ریلی وی کڈھی گئی۔ شہر بھر وچ تھاں تھاں لنگر دی تقسیم دا سلسلہ وی جاری رہیا۔ ہر سال آنے آں، لنگر وی ہوندا اے، پہاڑی وی ہوندی اے تے بہت خوش ہوندے نیں، اسیں وی خوش آں، بچے وی خوش اے۔ 5-6 سال توں اسیں ایہہ جیہڑا نا اہتمام کر رہے آں اور ہر سال انشاءاللہ بہت اچھا ہوندا اے۔ بہت دنیا آندی اے، خوش ہو کے جاندے نیں۔ اللہ پاک ہمت دیوے سانوں وی تے تہانوں وی ایتھے آن دا۔ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی وچ سرکاری عمارتاں، شاہراہاں، گلیاں، محلے تے گھراں نوں وی رنگ برنگی لائٹاں نال بڑی خوبصورتی نال سجایا گیا۔ تمام مسلماناں نوں خوش ہونا چاہیدا اے اور ایہہ دن جیہڑا اے نا بڑی خوشی نال منانا چاہیدا اے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دا دن ہیگا، اس لئی سب لوک خوشی دے دن نوں خوشی طرح مناندے نیں۔ شہریاں دا کہنا سی، اج ساری دنیا وچ اہل اسلام خوشیاں منا رہے نیں۔ اج دا دن سانوں ایہہ سبق دیندا اے کہ اساں رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیمات تے سنت دے مطابق اپنی زندگیاں نوں ڈھالنا چاہیدا اے۔ ساتھی رپورٹر اقرا لیاقت دے نال شہزاد امجد، چوپال، لاہور۔